علیہ وسلم دا یار ابو ہریرہ فرماؤندے نبی دا غلام فرماؤندے میرا نبی گل کر دے ابو ہریرہ غلامان پہ دستے عربی سانو سالنے چنی چنگی لگ دی توڑ حضور دا دینے قوم جانے تے انگلش جانے قوم جانے تے کمپیوٹر جانے قوم جانے تے سائنس جانے قوم جانے تے ریاضی جانے قوم جانے تے ڈپلومے جانے تائی تے سوال پہ آؤں دے اوے میرا سونا عروج اتھے آؤں دے جتھے میدے آتے قرآن پڑھیا جاوے گل سمجھ آؤں دی آپ پولے پولے بولو سبحان اللہ مرضیت ودے گی شکر کرو قوم انگریز نہیں پہ بڑھ دی تعلیم انگریز دی لباس انگریز دا نظام حکومت انگریز دے ثقافت انگریز دی ہر شے انگریزی لینی ہے چائنا دیتے مڈو سان چنگی نہیں لگ دی انگریزی کم چلے گا تے میرا سونا جتے گھارے انگریزی بلوکڑے پڑھتے ہو اتھو نہ عالم پیدا ہو گئے نا کامل ولی پیدا ہو گئے نا کامل حکمران پیدا ہو گئے کامل بندے اتھے پیدا ہو دینے جنہ ماما اللہ دا قرآن پڑھنا ہوئے یا محمد دا فرمان پڑھنا ہوئے